واجب الاحترام دوستو بھائیو بزرگو، ذی الحج دا مہینہ، اس مہینے میں حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت ہوئی، تو اس مناسبت نال اج دے جمعے دے خطبے میں حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت دے عنوان دے کچھ گفتگو کرنے دی کوشش کراں گا۔ حضرت سیدنا عثمان غنی آپ دی شہادت دا واقعہ بڑا تفصیلی واقعہ ہے، اور جمعے دا وقت اتنا مختصر ہوندا ہے کہ کسے واقعہ نو تفصیل دے نال بیان نہیں کیتا جا سکدا۔ تو حضرت عثمان غنی آپ دی شہادت دا آغاز اس مقام تو کرداں جس وقت باغیاں دا ظلم ستم دی انتہا ہو گئی، اور حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ قصر خلافت دے اندر محصور ہو کے رہ گئے۔ کھانا پینا بند ہو چکی ہے، پانی بھی بند ہو چکی ہے، کھانا بھی بند ہو چکی ہے، کسے دے نال ملنا جلنا بھی بند ہو چکی ہے۔ حضرت عثمان غنی قصر خلافت تک محصور ہو کے رہ گئے، اور حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اس قصر خلافت کے اندر 40 دن تک پیاسے رہنے۔ کسی نے حضرت عثمان غنی تو پوچھیا کہ حضرت جس وقت آپ نو پیاس ستاندی سی تو اس وقت جناب کی کردے سی؟ تو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ فرماندے کہ جس وقت مینوں پیاس ستاندی سی میں اس وقت اللہ دے قرآن دی تلاوت شروع کر دیندا سی اور پیاس ختم ہو جایا کر دے سی۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ آپ نے بھی دین دی خاطر پیاس برداشت کیتی ہے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ 3 دن یا 7 دن یا 10 دن دی پیاس برداشت کیتی ہے۔ 10 دن پیاسا رہنا یہ بھی بہت بڑی قربانی ہے۔ 40 دن دی پیاس برداشت کرنا یہ دا کوئی مثال ہی نہیں۔ اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ آپ پیاسے لوگاں دے امام نے دنیا دے اندر
زمین دے کسے خطے دے اگر کوئی پیاسا ہوئے گا تو نہ پیاسیاں دے امام حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے، حضرت حسین پیاسے لوگاں دے امام اور حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ پیاسے امامہ دے بھی امام نے، اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ کوفے دے اندر پیاسے رہندن۔ کوفہ آپ دا شہر نہیں، آپ دا وطن نہیں، آپ مکے مدینے دے رہن والے کوفے دے اندر پیاسے رہندن۔ جڑے کوفے والے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نماز شروع کر دن تو مقتدی پیچھے کھڑ کے نیت بن دن، اور جس وقت سلام پھیر دن تو پیچھے سارے جا چکے ہوں دن۔ تو اس علاقے دے اندر، بیگانے دے علاقے دے اندر، شہر دے اندر حضرت حسین پیاسے رہندن، اور حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ساقی کوثر دے شہر دے اندر پیاسے رہندن۔ اور اس تو بڑھ کے کہ مدینے دے لوگاں نے آ کے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت دے وچ آ کے عرض کر دن، اے اللہ دے پاک پیغمبر جی، ساڈیاں مسلمان بچیاں جس وقت میٹھے پانی واسطے کنویں دو پانی بھرن واسطے جاندیاں، مدینے دے یہودی ساڈیاں بچیاں نو دیکھ کے آوازیں کس دن، تانے دینن، کیونکہ مدینے دے گھر گھر دے اندر پیاسے پانی دی پریشانی ہے، کیونکہ کسے مسلمان کولوں کوئی میٹھے پانی دا کنواں نہیں، میٹھے پانی دا چشمہ نہیں۔ ساریاں بچیاں جس وقت یہودی دے کنویں دو پانی لین واسطے جانیاں، یہودی ساریاں بچیاں نو دیکھ کے تانے دینن۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دن کہ اے میرے صحابہ، کون ہے تہاڈے وچوں جڑا میرے نال نقد سن جنت سودا کرے؟ ہن کیڑا صحابی ہے جڑا جنت نہیں چاہندا؟ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دن کہ اج اے جنت دا سودا کسے جوش دے ولولے دے نال نہیں جے ہونا، اج اے جنت دا سودا او دے نال ہونا ہے جے دی جیب دے اندر کچھ دنیا دی دولت بھی موجود ہوئے گی۔ جب آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مدینے دا سیٹھ کھڑا ہو جاندے، سیٹھ پاکستان دے اندر بھی نے، فیصل آباد دے اندر بھی نے، لاہور کراچی دے اندر بھی نے، لیکن اس مدینے دے سیٹھ دی شان ہی وکھری، ساری دنیا اپنے لئی کماندیے، مدینے دا سیٹھ اللہ دے نبی دی خاطر، دین دے اسلام دی خاطر کمائی کردا سی۔ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ عرض کر دن، اے اللہ دے پاک پیغمبر جی، اج جنت دا سودا کس طرح ہونا ہے؟ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دن کہ عثمان،
جے اگر تو مٹھے پانی دا کھو خرید کے مسلمانہ واسطے وقف کر دے میں محمد صلی اللہ علیہ وسلم مسجد وچ کھڑا ہو کے تیرے نال جنت دا وعدہ کرداں۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ چلے جانن جا کے اس مٹھے پانی دے کنویں دے مالک دے کول جا کے انہوں پوچھیا کہ یار ایک کنواں بیچنا ہے؟ او کہن لگا ہاں بیچنا ہے، کتنی قیمت ہوئے گی؟ انہیں کہا کہ اگر مثال دے طور دے 3-4 ہزار ہو دی قیمت، اس یہودی کہن لگا کہ دی 10,000 قیمت ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ فرماندن کہ اہلا 15,000 اے 15,000 لے کے ایک کنواں میرے نام لکھ دے، ایک کنواں میرے نام کر دے۔ کیوں؟ جس وقت قیامت والے دن میں اللہ دے دربار دے اندر پہنچاں، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان یا اللہ اے او عثمان جس نے مدینے دی پیاس نو بجھایا سی، اور اللہ تعالیٰ فرمان کہ اے عثمان اج میرے محبوب دے حوض کوثر دا جام پیندا جا، میرے محبوب دے درود پڑھدا جا اور جنت دے اندر داخل ہوندا جا۔ جس عثمان نے مدینے دی پیاس نو بجھا دیتا، اج اوہی عثمان مدینے دے وچ پیاسا ہے۔ 40 دن ہو چکن، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نہ پانی ملیا نہ کھانا ملیا۔ 40 دن دی پیاس برداشت کر کے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اس قصر خلافت دے اندر محصور ہو کے رہ گئے نے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نو پتہ چلیا کہ حضرت عثمان غنی پیاسے نے 40 دنوں تو۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اپنے کندھے دے مشکیزہ چکیا اور مدینے دے بازاراں دے اندر ترے جا رہے نے۔ اے کوئی پوچھے تو صحیح حضرت علی نو، اے علی کس طرف ٹرے جا رہے ہو؟ آپ جواب دین کہ دماد مصطفیٰ دے دروازے دی طرف جا رہے ہیں۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے دروازے دی طرف جا رہے ہیں۔ جس وقت باغیاں نو پتہ چلیا کہ حضرت علی حضرت عثمان دی طرف پانی لے کے جا رہے نے، انہاں باغیاں نے تیراں دے نال بارش کر کے اس پانی دے مشکیزے نو چھنی کر دیتا ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ اگے بڑھدے بڑھدے اس قصر خلافت دی دیوار دے قریب پہنچ جانن۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ اپنی پگڑی اتار کے قصر خلافت دی دیوار دی طرف سٹ دیتا اور فرمان لگے کہ اے عثمان میں دا تیری طرف پانی لے کے آ رہا سی، لیکن انہاں باغیاں نے تیرے تک نہیں پہنچن دیتا۔ اے میری پگڑی بطور دلیل ہے تاکہ قیامت والے دن دلیل پیش کر سکے کہ میں بھی عثمان دا رفیق ہاں، میں بھی عثمان دے نال محبت کرنے والا ہاں، میں بھی عثمان دا احترام کرنے والا ہاں، میں بھی عثمان دا ادب کرنے والا ہاں۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے دیکھیا کہ باغیاں دے گروہ بڑھ چکے ہے، انہاں باغیاں دا ظلم بڑھ چکے ہے، تو حضرت علی رضی اللہ تعالی عنہ اپنے دونوں بچے حضرت حسن اور حسین نو فرمایا کہ بیٹے جا کے حضرت عثمان دے دروازے دے کھڑے ہو کے پہرا دو۔ حضرت حسن اور حسین رضی اللہ تعالی عنہ حضرت عثمان دے دروازے دے پہرا دے رہنے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نو کوئی پوچھے دا صحیح
کہ علی کے دے دروازے دے اپنے بچیاں نو کھڑا کر رہے ہیں۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے کہ دماد مصطفیٰ دے دروازے دے، صدر مملکت دے دروازے دے، امیر المؤمنین دے دروازے دے میں دروازہ سمجھ کے نہیں کھڑے کیتے، میں اپنے دونوں بچیاں نو کیا کہ اب میرے بچیو جا کے عثمان دے دروازے دے پہرا دیو، جا کے اپنے چاچے عثمان نو دیکھو کہ 40 دن دا پیاسا کس طرح نماز پڑھ دے، اے 40 دن دا پیاسا کس طرح اللہ دی عبادت کر دے، اے 40 دن دا پیاسا کس طرح اللہ دے قرآن دی تلاوت کر دے۔ میں اپنے بیٹے حسین نو کیا کہ جا کے بیٹا اپنے چاچے نو دیکھ بھی صحیح، پہرا بھی دے، اور اپنے چاچے نو دیکھ کے کچھ بھی سبق بھی حاصل کر لا۔ ہو سکتا ہے کہ تینوں تے وقت آ جائے، ہو سکتا ہے کہ تینوں بھی پیاسا رہے کہ اللہ دا قرآن پڑھنا پوے، تینوں پیاسا رہے کہ عبادت کرنی پوے، تینوں پیاسا رہے کہ نماز پڑھنی پوے۔ جا کے اپنے چاچے عثمان نو دے کے کچھ ول حاصل کر لا۔ او وقت پھر حضرت حسین دے آیا، کربلا دے اندر پیاسا رہ کے عبادت کرنی پئی، پیاسا رہ کے اللہ دے قرآن دی تلاوت کرنی پئی، اے پیاسا رہ کے نماز پڑھنی پئی۔ حضرت حسین فرماندے کہ مینوں کوئی پریشانی نہیں ہوئی، کیونکہ میں اپنے چاچے عثمان نو دے کے سبق حاصل کر لیا سی۔ او چاچے عثمان دیاں ساریاں تصویراں اپنے قلب و جگر دے وچ نقش کر چکیاں۔ تو حضرت علی رضی اللہ تعالی عنہ اپنے دونوں بیٹے حسن اور حسین نو حضرت عثمان دے دروازے دے کھڑا کر دینن تاکہ حفاظت بھی کرن، کسے باغی نو اندر بھی نہ جان دین، اور دروازے دے کھڑے ہو کے حضرت عثمان نو دیکھ کے کچھ سبق بھی حاصل کرن، حضرت عثمان نو دیکھ کے کچھ تعلیم بھی حاصل کرن۔